سورۃ لقمان آیت نمبر 13 با ترجمہ میں تہاڈی خدمت دے اندر پیش کر چکے ہیں۔ جناب لقمان ایسی شخصیت نے کہ جنہاں نو اللہ نے دانائی فہم و فراست دے نال نوازیا۔ عرباں دے اندر حضرت لقمان دے اقوال بڑے معروف سن، انہاں دی دانائی دے قصے عرباں دے اندر بڑے بیان کیتے جاندے۔ رب العالمین نے حضرت لقمان دے او پند و نصاح جڑے انہاں نے اپنے بیٹے نو او دی تربیت دی وجہ تو او دی اصلاح کرنے دی نیت دے نال واعظ و نصیحت فرمائی۔ نبی مکرم علیہ السلام دی آمد تو قبل لوگ شرک دے اٹاٹپ اندھیریاں دی اندر ڈوبے ہوئے سن۔ اللہ نے ان عرباں نو جڑے جناب لقمان دے قصے اور احوال اقوال آپس دے اندر ڈسکس کر دے، انہاں دے ہی حوالہ دے کے اس انداز نال سمجھایا کہ جس طرح دنیا دے اندر انبیاء نے آ کے سب تو پہلی دعوت اپنی امت نو توحید دی دیتی، اسی طرح ہر عقل مند باپ اپنی اولاد نو پہلا سبق توحید دا ہی دس دے۔ جناب لقمان دی حکمت و دانائی دا تذکرہ کرن تو بعد سب تو پہلی جیڑی انہاں نصیحت اپنے بیٹے نو کیتی، آیت نمبر 13 دی اندر اللہ پاک نے اس نصیحت نو بیان فرمایا اور فرمایا کہ یاد کرو اس نصیحت نو کہ جیڑی جناب لقمان نے اپنے بیٹے نو واز کردے ہوئے فرمائی کہ اے میرے پیارے بیٹے، کدی اللہ نال کسے نو شریک نہ کرنا۔ در حقیقت شرک بہت بڑا ظلم ہے۔ شرک کہندے نے کسے دے نال کسے طرح کسے نو ملا دینا، شریک کر دینا، اور اپنے معاشرے دے اندر بھی نا پائی آپس دے اندر شراکت دار ہوندے نے، جدی وجہ تو جملہ بولیا جاندہ ہے کہ او فلاں تے فلاں دا شریک ہے، حصے دار ہے۔ لیکن اللہ رب العالمین دی شان ہے وے کہ رب دا کوئی شریک نہیں، او دا کوئی سانجی نہیں۔ شریک بنن لی کوئی نہ کوئی نسبت ہوندی ہے۔ اللہ رب العالمین نہ خود کسے دی اولاد ہے، نہ اللہ دی اگوں کوئی اولاد ہے، ایسی کوئی نسبت نہیں، جدی وجہ تو اللہ وحدہ لا شریک لہو ہے۔ یہی جملہ جناب لقمان نے اپنے بچے نو بیٹھا کے نصیحت کر دیا، سب تو پہلا سکھایا۔
وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ۔ اور اس وقت انہوں یاد کرو جدو لقمان نے اپنے بیٹے نو وصیت کر دیا کہ اے میرے بیٹے اللہ دے نال کسے نو شریک نہ ٹھہرائی، در حقیقت شرک بہت بڑا ظلم ہے۔ ظلم کہندے نے کسے دا حق مارنا، ظلم کسے دی چیز کسے نو دے دینا۔ جدو انسان اللہ دی مخلوق وچوں کسے نو رب دا شریک بنا دے، رب دا حق دے دیتے، اے شرک بہت بڑا ظلم ہے۔ اللہ رب العالمین مددگار ہے، کل کائنات دا بلا شرکت غیر ہے، غوث اعظم میں دستگیر ہے، لیکن رب دی توحید دی اندر کسے نو دستگیر بنا دینا، کسے نو غوث بنا دینا، ایک رب دے نال کسے نو کسے طرح بھی سانجی بنا دینا، اے رب دا حق کے او کسے نو دے دینا، اے حق تلفی ہے۔ بندہ بندے دی حق تلفی کرے تے اے بھی رب نو منظور نہیں، بندہ بندے تے ظلم کرے تے اللہ پاک اینو بھی معاف نہیں کرے گا جتنی دیر تک ظلم دا بدلہ قیامت والے دن چکا نہیں دیتا جائے گا۔ چھی جائے کہ انسان اپنے رب دے نال ظلم کرے تے پھر اللہ پاک دے کولو دنیا دے اندر رہ کے رجوع کر لے، معافی منگ لے، اللہ معاف کرنے والا ہے۔ لیکن اگر شرک دے اتے موت آ گئی، شرک دے اتے ایدہ آخری کلمہ شرک والا زبان تے جاری تے دنیا تو چلا گیا، ابدی جہنمی ٹھہرے گا، کیونکہ اللہ پاک نے قرآن مجید دے اندر ایک ضابطہ بیان فرما دیتا ہے۔ انسان گنہگار ہے، ایدی فطرت دے اندر گناہ ہے، غلطی نسیان ہے، پول جانا ہے، لیکن پول کے تے اپنے رب وال رجوع کر کے معافی منگ لے، گناہ کر کے تے غلطی دا اعتراف بھی کرے، اپنے رب نہ رجوع بھی کرے، توبہ کر لے، تے بہترین گنہگار کیا گیا وے کہ جڑا گناہ کر کے اپنے رب وال پلٹ آئے، جڑا غلطی کر کے پلٹے بھی نہ اور مصر ہوئے اور او دیتے ہی زندگی گزار دا روے، معافی نہ منگے، اس طرح دنیا تو چلا جائے تے رب کائنات نے فرمایا آخرت والے دن او دی کوئی معافی نہیں ہے۔ معافی منگل دا وقت صرف دنیا دی زندگی ہے، حتیٰ کہ جدو نزا دا وقت انسان دے حلق دے اندر جدو جان آ جائے، اینڈ آخری سانس نکلن لگن، اس موقع دی معافی بھی اللہ دے ہاں قبول نہیں ہے۔ جس طرح فرعون دا واقعہ رب کائنات نے قرآن مجید دے اندر بیان فرمایا ہے کہ جدوں پوری زندگی ظلم کردہ رہا تے کہندہ رہا انا ربکم الاعلی، میں تے بڑا رب، لیکن جدوں غوطے کھان لگ پیا، موت سامنے نظر آ گئی تے پھر کہندہ ہے میں ایمان لے آیا، آمنت رب موسیٰ و ہارون، موسیٰ اور ہارون دے رب تے ایمان لے آیا۔ اور جدو یہ کلمے کہندہ رہا، اللہ دے فرشتے دے منہ تے تھپیڑے مار دے اور گھونسے مار دے
کہ پوری زندگی تو لوگاں نو کہندا رہیا کہ میں رب ہاں، ہن تو اس جملے تو ہٹ کے تے ایمان دیاں گلاں کرنا ہے۔ اللہ دے ہاں جدو خرخرے تھے، جدو اے تھے حلق دے اندر جان آ جائے اور جان نکلن دا جان کنی دا وقت ہوئے، اس وقت دی معافی اللہ دے ہاں قابل قبول نہیں ہے۔ ہوش حواس دے اندر، زندگی دے اندر انسان اپنے رب کو لو معافی منگے، جتنا بڑے تو بڑا گناہ بھی ہوئے اپنے رب دے سامنے سر بسجود ہو جائے، اپنے رب دے سامنے توبہ کرنے والا بن جائے، معافی منگن والا بن جائے، تے اللہ پاک اپنے بندے دے سارے گناہ معاف کر دیندے۔ لیکن جدو دنیا دے اندر اپنی مرضیاں کر کے زندگی گزاری، شیطان دے پیچھے چل دا رہا، شجر تے حجر نو اللہ دا شریک بنان دا رہا، انسانانو تے جنانو اللہ دا شریک بنان دا رہا، قبرانو تے جناب بلڈنگانو اللہ دا شریک بنان دا رہا، اور ایسے طرح دنیا تو چلا گیا۔ اللہ پاک فرماندے نے کہ جیڑا بندہ رب دے نال شرک کردا رہا دنیا تو انجی چلا گیا۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ لِمَنْ يَشَاءُ۔ اللہ پاک شرک تو علاوہ سارے گناہ معاف کر دے گا، لیکن مشرک بندہ شرک تے جدو زندگی گزار کے دنیا تو جائے گا، اللہ پاک قیامت دے دن شرک معاف نہیں کرے گا۔ ان الشرک لظلم عظیم، بے شک شرک بہت بڑا ظلم ہے، بہت بڑا ظلم ہے۔ اس تو بڑا ظلم ہی کوئی نہیں کہ انسان اپنے بنانے والے نو چھڑ کے، نعمتہ دینے والے محسن نو چھڑ کے کسی اور دے سامنے سر بسجود ہو جائے، کسی اور دے سامنے رکوع کرے، کسی اور دے سامنے سجدہ کرے، کسی اور دے سامنے جھک جائے۔ میرے برادر، نبی مکرم علیہ السلام نا اس طرح تشریف فرمانے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ، نبی پاک دے چچا زاد بھائی حضرت عبداللہ بچے نے، جس طرح جناب لقمان دا واقعہ اللہ نے قرآن بیان کیتا ہے نا، اسی طرح جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا واقعہ احادیث دے اندر ہے۔ حضرت عبداللہ بن عباس خود بیان کر دینے کہ میں بچہ ہاں، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے مینوں واضح و نصیحت کر دیا ہویا۔ آپ ارشاد فرماندے نے، آپ فرماندے نے، اے عبداللہ، اللہ پاک دے نال کسے نو شریک نہ ٹھہرائی۔ عبداللہ، اگر تو اللہ نال کسے نو شریک نہیں ٹھہرائیں گا، اس کلمے دی حفاظت کرے گا، لا الہ الا اللہ، اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، اے دیتے کار بند ہو جائیں گا، اس عقیدے دے نال زندگی گزاریں گا، تو نبی مکرم صلی اللہ علیہ وسلم آپ فرمان دینے احفظ اللہ یحفظ کا، احفظ اللہ تجدہ تجاہ کا۔ اے میرے پیارے چھوٹے بھائی عبداللہ، اگر تو اللہ دے اس کلمے دی حفاظت کریں گا، توحید والی زندگی گزاریں گا، اللہ دے نال کدی شرک نہیں کریں گا، تے اللہ پاک تیری ہر موقع تے حفاظت کرے گا۔ جدو تو اللہ دے اس کلمے نو یاد رکھیں گا کہ اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، تے تو اپنے رب نو اپنے سامنے ہر جگہ تے مددگار پائے گا۔ جیڑا بندہ اللہ دی توحید تے کار بند رہندا ہے، اللہ پاک کو دی ہر موقع تے مدد کردا ہے، ہر موڑ تے اللہ پاک کو دی مدد کردا ہے۔ اور اللہ رب العالمین جیڑا بھول جاوے نا، جیڑا رب نال کسے نو شریک ٹھہراوے گا، اے شرک دیاں اتنی تباہ کاریاں نے کہ شرک دی وجہ تو اللہ تباہ و برباد کر دیندا ہے۔ قرآن پڑھ کے دیکھ لو، پہلیاں جتنیاں قوماں تباہ و برباد ہوئیاں نے،
انہاں دا سب تو بڑا جرم اے ہویا کہ انہاں نے ایک رب نو چھڑ کے تے کسے اور دی پوجا اور عبادت کی تھی، کسے نہ کسے طرح رب دے نال شریک ٹھہرایا۔ رب العالمین نو ایک گل وارا نہیں کھاندی۔ اور میرے بھائیو، ایک خامد اپنی بیوی نو کسے دوسرے مرد دے نال دیکھنا گوارا نہیں کردا، اے دی غیرت بہت زیادہ اے دے بارے۔ تے رب تو وڈا کوئی غیور نہیں ہے، اللہ سب تو بڑا غیرت مند ہے، اللہ تو بڑا کوئی غیور نہیں ہے کہ انہیں پیدا کیتا، اوہی رزق دین والا، اوہی موت و حیات دا مالک ہے، تے انہوں چھڑ کے انسان لامبے جاوے، کسی اور دے کولو مدد منگے، کسی اللہ نو چھڑ کے کسی اور دے سامنے دستے سوال کرے۔ اللہ دے نبی فرمان دینے کہ تو انہوں زندگی دے اندر اگر ایک جتی دا تسمہ بھی چاہی دے تے اپنے رب کولو منگیا کرو، بڑی تو بڑی چیز چاہی دیئے اپنے رب دے کولو سوال کرنا ہے، چھوٹی تو چھوٹی چیز چاہی دیئے اپنے رب دے کولو سوال کرنا ہے، کیونکہ اللہ پاک ہر وقت ہر کسے دی دعا نو سندا بھی ہے، ہر کسے دی دعا نو قبول بھی کردہ ہے، ہر کسے دی ضرورت نو پورا بھی کردہ ہے۔ دنیا دی اندر لوگ جنہاں نو شریک ٹھہران دینے انہاں چو کوئی عربی جاندہ ہے، لوگ جنہاں دے پیچھے جا کے التجامات حاجتہ لے کے جاندے نے او بابا صرف فارسی جاندہ ہے، لوگ جنہاں دے کول جا کے رب نو چھڑ کے جا کے کہندے نے کہ مینوں جناب پتر چاہی دائے، للہ ککڑ تے دے دے پتر، یا انج دے جملے کہندے نے اے دیکھ تیرے نام دی چڑھا دیتی ہے تے مینوں اے چیز عنایت کر دے، او جناب پنجابی جاندہ ہے، لیکن واسد کے جامع قربان جامع الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ اس ساریاں بولیاں سکھان والا اللہ الرحمن، تے ہر بولی نو ہر وقت ہر کسے دی سنن والا۔ ایک بندہ ایک وقت ایک دی سن سکتا ہے، اگر کوئی چلو سمجھو جی کسے کو کوئی چلا ہی گیا ہے تے ذرا غور تے کرے اس بات تے کہ جناب والا ایک بندہ دنیا دی زندگی بہترین ہوش و حواس دی گزار رہی آوے، او دے کول 10 بندے بہ جاون آ کے ایک دی سنے گا، پھر دجے دی سنے گا، پھر تیجے دی سنے گا، ایکو وقت دے اندر ساریاں دی سن سکدا، ساریاں نو جواب دے سکدا، ساریاں دنال ہم کلام ہو سکدا، کیونکہ ساریاں دیاں بولیاں جاندہ، تے کیڑا ہے ساریاں دیاں بولیاں جاندہ، او ایک اللہ دی ذات ہے، ایک ذات واحد، عبادت کے لائق، زبان اور دل کی شہادت کے لائق، لگاؤ تو لو اپنی اسی سے لگاؤ، جھکاؤ تو سر اپنا اس کے آگے جھکاؤ، مبرہ ہے شرکت سے اس کی خدائی، نہیں ہے اس کے آگے کسی کو بڑائی۔ او اللہ دی ذات تنے تنہا اکلی ذات، ایکو وقت دے اندر ساریاں دیاں بولیاں، ساریاں دیاں ضرورتاں سنن والا، پوریاں کرن والا، ایکو وقت دے اندر ساریاں نو عطا کرن والا، اس اللہ دی صفت دستگیر، اس اللہ دی صفت غوث اعظم، کوئی اور غوث اعظم نہیں، کوئی اور دستگیر نہیں، کوئی اور ڈبیاں تارنے والا نہیں، کوئی اور جناب والا مریانو زندہ کرنے والا نہیں۔ اور میرے برادر وقت بڑا سخت ترین آ رہا جے، لیکن انہا فتنیاں دے اندر بچے گا او بندہ جیڑا ایک رب تے پکی تے سچی توحید نو من کے تے او دیتے ایمان رکھن والا ہوئے گا، ورنہ دجال ایک ایسا فتنہ آ رہا جے جیڑا جناب اس طرح سامنے بندے نو زندہ بھی کرے گا اور مار بھی لوے گا۔ اللہ
اللہ دی دیتی ہوئی طاقت چند لمحے واسطے ظاہری طور تے او دے کول موجود ہوئے گی، کمزور ایمان والا او دے نال چل ٹرے گا۔ اللہ کو اللہ میرے برادر، وقت دی ہر وقت ضرورت توحید رہی ہے۔ جس بندے دے اندر توحید راسخ ہو گئی، جس دے اندر اے پختہ عقیدہ آ گیا میرے برادر، دنیا دے اندر بھی کامیاب ہوئے گا، آخرت دے اندر بھی کامیاب ہوئے گا۔ میں آج دے خطبے دے اندر عرض کراں، اللہ دے نبی نے فرمایا لوگو شرک تو بچ جانا، لوگو شرک تو بچ جانا۔ شرک بریک انہ میں، شرک بے آواز انہ میں کہ جویں چیونٹی چل دی ہے او دے قدمہ دی آواز نہیں ہوندی، او دے قدمہ دیاں لکیران دا پتہ نہیں چل دا۔ اس طرح شرک دماغاں دے اندر وڑ جاندہ جے، اس طرح دل و دماغ دے اندر آ جاندہ جے۔ اکال ایک نوجوان پوچھ دا پیاوے کہ جی کیا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم انہوں کہنا کہ نبی وارث ہے، کیا اے بھی شرک ہے؟ اور میں کیا سونے اے ہی تے شرک ہے؟ اللہ کو اللہ کیا اے کہنا یا رسول اللہ مدد، کیا اے شرک ہے؟ اور میرے بھائی اے ہی تے شرک ہے نا؟ نبی مکرم صلی اللہ علیہ وسلم بذات خود ہمیشہ اپنے رب کو لو مدد مانگ دے رہے، اور اللہ دے نبی بذات خود اللہ کو لو مدد مانگ دے رہے۔ اور ایک سوال ایک نوجوانے کر دے، کیا نبی پاک دا وسیلہ دینا بھی شرک ہے؟ اور میرے سونیا ویرا پولیا، شیطان تے تینوں بڑیاں بریکیاں دے نال الجھاندا پیا ہے، شیطان مینوں تے تینوں بڑیاں عجیب و غریب کہانیاں سنا کے اللہ کو دور کردہ پیا جے۔ اور اے ہی تے شرک ہے نا؟ اے دی مثال اے میں عرض کراں، آمنہ دلال علیہ السلام نے فرمایا لوگو اللہ دے نال وسیلہ پیش کرنا ہے، اپنے نیک اعمال دا وسیلہ پیش کر لو کہ یا اللہ میں اے روزہ رکھے ہے، اللہ دے وسیلے نال تو میرے گناہ معاف کر دے، اللہ میں روزہ رکھے ہے میرا پیپر سوکھا کر دے، اللہ میں اے نیک کم کیتا ہے صدقہ کیتا ہے، اللہ پاک میری مشکل حل کر دے، اے نیک عمال دا وسیلہ جے۔ اور اس طرح نبی مکرم علیہ السلام نے فرمایا ہے کہ نیک بندے کو جا کر کے او دے کو دعا کروانا، اے نیک بندے دی دعا دا وسیلہ ہے۔ اللہ دے نبی کو لو آ کر کے صحابہ دعا ماں کروان دے، آپ دعا لی ہاتھ اٹھا لیں دے۔ اور میرے برادر اس تو علاوہ جدو بندہ فوت ہو جائے اور فوت ہوئے دا نام لے کے وسیلہ دینا، ایہی تے مکہ دا مشرک کہندہ سی کہ مکہ دا مشرک کہندہ ہے خالق اللہ، مالک اللہ، رازق اللہ، لیکن اے جڑے بوتنے نا اے اللہ دے ہاں ساڑی سفارش کر دینے، اللہ پاک نو پسند نہیں دا کہ اللہ دے سامنے درمیان سے کسے نو پیش کیتا جائے۔ اللہ دی شان ہے وے کہ اللہ دے سامنے بندہ تنے تنہا کہ اے میرے اللہ، اللہ کہندہ اے میرے بندے دس کی منگ لے، اللہ پاکو دیا حاجتہ پوریاں کر دیندہ ہے۔ اے مکہ دے مشرک کہندے سن الاللہ ظلفا، اسی تی اللہ دی طرف انہوں سفارشی بنانے میرے برادر نبی مکرم دنیا تے موجود نے، صحابہ دعا کروان دے، دعا دا وسیلہ آپ دے کولوں کروا کے اللہ دے سامنے پیش کر دے۔ لیکن جدو نبی مکرم دنیا تو چلے گئے، بارش رک گئی ہے، قحط سالی پہ گئی ہے، عقیدے دے سمجھنے سمجھانے لی بالاختصار بات عرض کرا، اور ہر اس نوجوان دے، ہر اس میرے بھائی دے سوال دا جواب اس حدیث دے اندر ہے۔ صحابہ کرام جدو نبی پاک دنیا تو چلے گئے، آپ دی قبر تے جا کے کدی بھی نہیں کہندے سونے اللہ نو کہہ دے کہ بارش پا دے۔ کوئی ایک حدیث بھی کسے سوا لاکھ صحابی اور ہزاروں دی تعداد دی اندر تابعین، تبع تابعین، آئمہ محدثین نے نبی پاک دی قبر دے کول بہ کے
آج تک کسے ایک امام تو بھی ثابت نہیں کہ کسے کیا ہوئے اللہ دے نبی جی اسی توڑے کول آئے ہیں اللہ کولو ایک کام کروا دیو نانا میرے برادر جدو آمینہ دلال سید الرسول شفیع المذنبین رحمت للعالمین مکی مدنی سرکار دنیا تو چلے گئے نے تے نبی مکرم دے صحابہ قحط سالی آئی بارش رک گئی گرمی شدت دیئے جانور مردے پہنے انسان ہلاک ہندے پہنے تے رل کے سارے آگئے حضرت عباس نبی پاک دے چچا جان زندہ نے اور بڑے ہی نیک تے پارسا اللہ دے نبی دے چچا نے سارے آگے کہندے نے اے چچا جان اللہ دے نبی موجود ہندے اسی انہاں کولو دعا کروان دی اللہ رحمتاں کر دیندا ہن دنیا تو چلے گئے نے اسی تواڈے کول آئے رب دے کولو دعا کر دیو اللہ پاک رحمت دیاں بارشاں کر دے اللہ اللہ میرے برادر نبی مکرم علیہ السلام دے صحابہ قبر تے نہیں گئے اگر نبی دی قبر تے جانا اور جا کر کے اتھے رب دے سامنے وسیلہ پیش کرنا صحابہ تو ثابت نہیں تے دنیا دا کوئی بھی نیک آدمی او دی قبر تے جا کے انج دعا کرنا آج بھی ثابت نہیں قبر تے جا کے قبر والے کو لوگ کہندے نے اسی مانگ دے نہیں اسی تے کہنے تو نیکے تے رب دے کو لوگ کر دے اور میرے برادر نیکے اللہ نے انہوں نیکی تک پہنچا دیتا ہے دنیا نالو دا تعلق ختم ہو گیا وے دنیا دے نال تعلق ختم ہو گیا نیک آدمی ہے دنیا دے اندر موجود ہے او دین نیکی تو فائدہ اٹھایا جا سکتا ہے اور جدو دنیا تو چلے گئے تے اونا دیاں قبرہ تے جا کے اونا لی دعا تے کر سکتے ہو لیکن اونا دی قبر تے جا کے اونا دا وسیلہ دے کے رب دے سامنے دعا کرنا ہی تو شرک ہے چیز ہے کہ بندہ اتھے جا کے چڑھاوے چڑھائے طرح طرح دیاں حرکتاں کرے اللہ نوارا نہیں جے کھاندا ای تے شرک ہے اللہ نے قرآن دے اندر 18 نبیان دا تذکرہ کیتا ہے اولو العظم پیغمبران دا تذکرہ کیتا ہے اور میرے بھائی قرآن کھول لے ذرا سورۃ الانعام پڑھ کے دیکھ لے 88 نمبر آیت دی اندر اللہ نے لکھی آئی اے میرے محبوب اے تیرے تو پہلے اولو العظم پیغمبر 18 نبی انہاں وچوں کوئی میرے نال کدی بھی شرک کردا یا تو بھی میرے محبوب میرے نال شرک کردا میں نہ سارے نبیاں دے اعمال بھی ضائع کر دیندا تے تیرے اعمال بھی اکارت جدو نبی نو اے اللہ نے حکم کر دیتا ہے اور میرے برادر چونکہ چنانچہ اگر مگر ہون نہیں چلے گا علم عام ہو چکیا ہے قرآن آسان ہے ایدی ڈائریکٹ تعلیم حاصل کرے ہو جیڑا بندہ قرآن دا ترجمہ پڑھے گا اللہ انہوں ضرور توحید عطا فرما دے گا اور قرآن پڑھئے اور مواحد بن جائیے قرآن حاصل کریے قرآن دی تعلیم حاصل کریے اور اللہ دے ہاں توحید پرست بن جائیے میرے برادر اے دنیا دیاں شعب دا بازیاں اے دنیا دے اے معاملات جڑے نے تھے ہی رہ جانے نے جڑا توحید والا ہوئے گا ہزاروں مشکلات ہزاروں پریشانیاں دے بعد بالآخر اللہ انہوں ضرور جنت عطا فرمائے گا نبی مکرم علیہ السلام نے فرمایا اللہ توحید دی برکت دے نال بندے دا ایک بھی نیک عمل نہ ہوئے لیکن دنیا تو ایک کہندہ جائے گا لا الہ الا اللہ من کان آخر کلامی لا الہ الا اللہ دنیا تے رہندہ بھی کہندہ رہا لا الہ الا اللہ دنیا تو جاندیاں بھی دا عقیدہ ہے لا الہ الا اللہ ایک نیکی بھی نہ ہوئے گی تی اللہ لا الہ دی برکت دے نال جنت ضرور عطا کر دوے گا
پاوے پہاڑا دے پہاڑ نیکیاں ہون لیکن شرک والیاں ہون گیاں، عقیدہ ٹھیک نہیں ہوئے گا تے اللہ ساریاں ضائع کر دے گا۔ اللہ نو اس نیک عمل دی کوئی ضرورت نہیں جدے اندر شرک ہوئے گا، اور جڑی توحید والی ایک چھوٹی جی نیکی بھی اللہ دی ہاں اتنی قابل قبول ہے کہ اللہ اپنے اس بندے نو ضرور جنت دے گا۔ میں حدیث پاک اندر پڑھے اللہ پاک ایک بندے دا فیصلہ کر رہے ہونگے، اور او دے فیصلے دے اندر فرشتے کہیں گے اللہ جی نیکی ہے ہی کوئی نہیں۔ ایک فرشتہ نا ایک ایڈا کو ٹکڑا لے کے آئے گا، او دے تے لکھیا لا الہ الا اللہ، اللہ تو علاوہ عبادت دلائے گا۔ ایک فرشتہ اللہ ایک ٹکڑا ملے ہے نیکی کوئی نہیں۔ اللہ کہے گا میرا بندہ ہے تے مواحد سی، انہیں میرے نال کسے نو شریک نہیں کیتا۔ میرے فرشتوں میں اپنی رحمت دے نال اس کلمے دی برکت دے نال فیصلہ کر رہے ہیں، انہوں جنت الاٹ کر دیتی جائے۔